دیا نکھار بصیرت کا میلی دنیا میں، جہاں سے خوشبوئے توحید پھیلی دنیا میں، یہ اہل بیت مطہر کے گھر کا آنگن ہے، وفا کے پھول اور کلیوں سے مہکا گلشن ہے۔ ہن تواڈے سامنے قاری حسن محمد صاحب محبوب خطیب عوام اور فیصل آباد میں خطیب اعظم وہ تواڈے سامنے تشریف فرمان ہے، اور الحمدللہ ثم الحمدللہ اپنے خطاب دے اندر تواڈے سامنے اللہ دا قرآن پیش فرمان گے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، علماء حدیث، علماء حدیث قاری حسن محمد صاحب فیصل آبادی، قاری حسن محمد صاحب فیصل آبادی ماشاءاللہ تواڈے سامنے تشریف فرمان ہے اور اپنا خطاب شروع فرمان گے۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا، إن الله وملائكته يصلون على النبي، يا الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم،
بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ عَفَا اللَّهُ عَنْهُمْ إِنَّ اللَّهَ غَفُورٌ حَلِيمٌ اسلام کی عظمت کی میناریں ہے صحابہ، اسلام ہے دریا تو کنارے ہے صحابہ، گر چاند محمد گئے تو ستارے گئے صحابہ، واللہ واللہ ہمیں جان سے پیارے ہے صحابہ۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، تنہائی، شہنشاہی، بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے۔ درود و سلام نبی رحمت، رحمت دو عالم، آقا کائنات، حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ زیوکار معزز سامعین و سامعات، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، واجب الاحترام معززات، مکرمات، پردہ نشین، روحانی، اسلامی ماں اور بہن، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے، پروردگار عالم ساڈا سارے دا اڈ دا اس مقام تے جمع ہونا، احباب دا اڈ دی عظیم و شان سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دا اہتمام و انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور جو میں بیان کراں اللہ تعالیٰ میرے سمیت سبنا نو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ساڑی جماعت دے بزرگ عالم دین حضرت مولانا محمد طفیل صاحب حافظہ اللہ اور برادر محترم خطیب پاکستان حضرت مولانا پروفیسر عبدالغفار صاحب حافظہ اللہ، مقامی جماعت، احباب جماعت، انتظامیہ، معاونین، اللہ تعالیٰ سب دیاں محنتاں، کوششاں، کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرت سامعین کرام، محرم الحرام دا مہینہ اختتامی مراحل دی طرف جا رہے، اور تساں احباب علماء کرام کولوں اپنی مساجد دے اندر، درس قرآن دے اندر، خطبات جمعہ دے اندر، جلسیاں، محفلاں، کانفرنساں دے اندر عظمت صحابہ و اہل بیت رضوان اللہ علیہم اجمعین دے حوالے نال گفتگو سماعت کرتے رہندے ہو۔ حضرات، اسے حوالے نال آج دی نشست دے اندر میں تساں احباب دے سامنے چند گزارشات کرنا چاہنا۔ ہر مسلمان دا اے ایمان ہے، ہر مومن دا اے عقیدہ ہے کہ نبی پاک علیہ السلام دے تمام اہل بیت عظمت والے، نبی پاک علیہ السلام دیاں تمام گھر والیاں، مقام والیاں، نبی پاک علیہ السلام دیاں تمام بیٹیاں عزت والیاں، ادب والیاں، احترام والیاں، نبی پاک علیہ السلام دے تمام دماد عظمت والے، عزت والے، ادب والے، احترام والے، آپ علیہ السلام دیاں نواسیاں، نواسے، بڑی شان، بڑے مقام و مرتبے والے، حضرات جویں کہ
نبی پاک علیہ السلام دے اہل بیت دے اندر شامل لوگ، نبی پاک دیاں بیویاں، نبی پاک دیاں بیٹیاں، نبی پاک دے داماد، نبی پاک دے نواسے نواسیاں، عظمت والے نے، عزت والے نے، شان والے نے، مقام والے نے. جویں اللہ تعالیٰ نے اہل بیت کو عظمت، شان اور مقام عطا کیتے، ایویں نبی پاک علیہ السلام دا مکھڑا ویکھ کر کے جن اصحاب نے کلمہ پڑھیا، اللہ تعالیٰ نے انہاں دی عظمت بھی اپنے قرآن پاک کے اندر بیان کی تھی. انج سمجھو ایک لفظ معروف ہے، مشہور ہے، لوگ کہتے ہیں پنج تن پاک. نبی پاک علیہ السلام دے او گھرانے دے افراد جنہاں نو نبی پاک نے اپنی چادر دے نیچے لے کے رحمت والی ہاتھ اٹھا کر کے آپ نے فرمایا اللہم ہؤلاء اہل بیتی اذھب عنہم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. جویں او پنج تن پاک نے ایویں میرے پیغمبر دے 1.5 لاکھ صحابہ سارے دے سارے پاک نے. جویں اہل بیت دی عظمت دا دفاع لازم ہے، ایویں نبی پاک علیہ السلام دے اصحاب دی عظمت دا دفاع بھی لازم ہے. اور مومن کو اپنے ایمان دا حصہ سمجھنا چاہیے، کیونکہ صحابہ دی عظمت دا دفاع نبی پاک نے فرمایا. صحابہ دی عظمت دا دفاع آسمان والے رب نے آسمانہ تو قرآن پاک نازل کر کے فرمایا میرے پیغمبر دے صحابہ اتنے عظمت والے، اتنے شان والے، اتنے مقام والے کہ اللہ دی قسمیں صحابی تے تنقید کرے میرے پیغمبر کو برداشت نہیں ہوتا. جے جائے کہ 1400 سال بعد کہ اٹھ کے نبی پاک دے صحاب تے زبان درازی کرے، اے صحابی تے گل کرے میرے پیغمبر برداشت نہیں کر دے. اللہ اکبر. اللہ اڈ دا کوئی بندہ نبی پاک دے اصحاب تے گل کرے، اللہ دی قسم وہابی بھی برداشت کر سکدا. صحابہ دی عظمت دا دفاع میں اپنے ایمان دا حصہ سمجھنا، کیونکہ میرے پیغمبر دے اصحاب دا دفاع عرشاں والے رب نے آسمانہ تو قرآن پاک نازل کر کے کیتے. توجہ کرنا، اللہ دا قرآن بڑے پیار بڑی محبت نال سماعت فرمانا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. اللہ فرماندے نے وَلَقَدْ عَفَا اللَّهُ عَنْكُمْ ان اللہ غفور حلیم. فرمایا کائنات دے لوگوں ترجمہ سماعت کرم تو پہلا اس آیا مبارکہ دا شان نزول بیان کراؤ. میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام اپنے اصحاب نو لے کر کے میدان احد دے اندر پہنچے نے. نبی پاک علیہ السلام نے اپنے کچھ اصحاب دیاں ڈیوٹیاں لگا دیتیاں نے. میرے صحابیو اے جڑا درہ ہے، اے جڑی چوٹی ہے، اے جڑا مقام ہے، تسی ایتھے پیرا دینے، ایتھے کھڑیاں رہنے، فتح ہوئے پاویں شکست ہوئے، تسی اس جگہ نو چھوڑ کر کے نہیں جانا. میرے پیغمبر علیہ السلام دے صحابہ اس مقام تے کھڑے نے. کائنات دے لوگوں جنگ شروع ہو جاندی ہے، این کر کے اللہ تعالیٰ نے رحمتاں فرمائیاں نے. کافر اگے لگ کے نس دے نظر آندے نے، دوڑ دے نظر آندے نے. ان صحاب دے دروں کو صحاب دے ویکھیا نہ شکست ہو گئی ہے کافرانو، کیوں نہ کوئی مال غنیمت کٹھا کیتا جائے. میرے پیغمبر علیہ السلام دے کچھ صحابی کہنے لگے چلو چلیے مال غنیمت کٹھا کریے، کیونکہ فتح جو مل گئی ہے. نبی پاک دے صحابی حضرت عبداللہ بن جبیر رضی اللہ تعالیٰ کو فرماندے نے اور ساتھیو نبی پاک علیہ السلام نے منع کیتا ہے
فتح کوئی یا شکست کوئی اس مقام تو ہلنا نہیں، اس مقام تو کٹنا نہیں، اس جگہ نو چھڑنا نہیں۔ میرے پیغمبر دے کچھ صحابہ نے اس بات نو اگنور کر دیتا ہے، اینے کر کے میدان دے اندر چلے گئے نے، ادھر کافرہ نے ادھر جناب بیک سائڈ تو حملہ کیتے، فتح شکست دے اندر تبدیل ہوگی۔ خدا را توجہ کرنا، بڑی قیمتی گل کر لگا۔ میرے پیغمبر علیہ السلام دے 70 صحابہ شہید ہو گئے نے۔ اللہ کو اکبر، اللہ انہا صحاب دے اندر میرے پیغمبر دے چچا سیدنا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ بھی شامل نے، وہ بھی شہید ہو جاندے نے۔ کلے شہید ہی نہیں ہوئے، حضرت امیر حمزہ دے ٹکڑے ٹکڑے کر دیتے گئے نے۔ کائنات دے لوگوں ہاتھ کٹ دیتے گئے نے، پیر کٹ دیتے گئے نے، اکھاں نکال دیتیاں گئیاں نے، کان کٹ دیتے گئے نے، ناک کٹ دیتا گیا ہے، ہونٹ کٹ دیتے گئے نے، دل نکال کر کے او دے ٹکڑے ٹکڑے کر دیتے نے۔ میرے پیغمبر دے چچا دی لاش دا مسئلہ کر دیتے، نبی پاک دے او چچا جنہ دے بارے نبی پاک علیہ السلام فرمایا کر دے، چچا ڈی جی دونے نو میرے بابے عبداللہ دی یاد آن دیئے، میں تو انو ویکھ لینا ماں، وہ یاداں پوریاں کر لینا ماں۔ میرے پیغمبر علیہ السلام دے چچا حضرت امیر حمزہ شہید ہو جاندے نے۔ ادھر اسلام دا شہزادہ حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ وہ بھی جام شہادت نوش کر جاندے نے۔ ادھر جنگ ختم ہوئی نا، جن صحاب دی وڈا کر کے اے فتح شکست دے اندر تبدیل ہوئی ہے، وہ پریشان ہے۔ اس جنگ دے اندر اس غلطی دی وڈا کر کے نبی پاک دے دندان بھی شہید ہو گئے نے۔ میرے پیغمبر علیہ السلام دے چہرے دے اندروں خون بھی بگنا شروع ہو گیا ہے۔ نبی پاک دے یار پریشان نے، پتہ نہیں نبی پاک ساڑھے بارے کی آرڈر جاری کرن گے، پتہ نہیں آسمانہ تو اللہ تعالیٰ ساڑھے بارے کی احکامات نازل کرے گا۔ حالے تک کہ پریشان اکھاں چوہاں صوبہ خان دے پہلے آسمان والے رب نے آسمانہ تو قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماتے نے وَلَقَدْ عَفَا اللَّهُ عَنْهُمْ إِنَّ اللَّهَ غَفُورٌ حَلِيمٌ۔ اللہ اکبر، اللہ فرمایا سونیا محبوبہ آج جنہ دی غلطی دی وجہ کر کے فتح شکست دے اندر تبدیل ہوئی ہے، انہاں ساڑھے کلو معافیاں منگ لیاں نے، اساں انہاں نو معاف کر دیتا ہے، اساں انہاں نو پاک کر دیتا ہے۔ صحابہ کلو غلطی ہوئی، رب نے معاف کر دیتا، تے آسمان والے رب نے اپنے پیغمبر نو حکم فرمایا۔ اللہ فرماتے نے فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔ اللہ اکبر، اللہ فرمایا سونیا اسی بھی انہاں نو معاف کر دیتے، تے میں رب تانوں کہندا پیا تسی بھی انہاں نو معاف کر دیو۔ کلا معاف ہی نہیں کرنا، انہاں واسطے ساڈے کولوں بخشش طلب کرو، کلی بخشش ہی طلب نہیں کرنی۔ سونیا کتے انہاں دی غلطی دی وجہ کر کے اپنی مجلس دے اندر بٹھانا نہ چھوڑ دینا، کسے معاملے دے اندر مشورہ کرنا نہ چھڑ دینا۔ سونیا جدوں بھی کو فیصلہ ہوئے، جدوں بھی کو گل کرنی گئے، انہاں صحاب کو مشورہ بھی ضرور لے لینے۔ انہاں دو آیات تو پتہ چلیا صحابہ کو غلطی گئی، رب نے معاف بھی کر دیتا، تے بولو پاک بھی کر دیتا۔ پھر مننا پے گا جے سب تن پاپنڈ تن پاک نے تے سب تن بھی پاک نے۔ میرے پیغمبر دے صحاب پاک نے، اللہ میرے پیغمبر دے صحاب عظمت والے، میرے پیغمبر دے صحاب شان والے، میرے پیغمبر دے صحاب شانات مقامات مرتبیاں والے۔ اس واسطے تے اللہ دا قرآن اعلان کر رہے، اللہ فرماتے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی
الکفاری رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ میرے پیغمبر دے یاراں دا تذکرہ اللہ دا قرآن کرے۔ اللہ فرماتے نے محمد صلی اللہ رگاج وج کے درود پاک پڑھو، حبیب کبریا جناب محمد صلی اللہ گونج پیدے شاللہ نبی پاک دا نام سن کے اللہ حبیب کبریا جناب محمد سب نام پیارے لگ دینے پر نام محمد وکھرائے۔ گج کے کہہ دو سبحان اللہ۔ مولانا عبدالوہاب صدیقی صاحب سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا، سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا۔ اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا، اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا۔ ان مالو زر دی لوڑ نہیں، کس نعمت دی کوئی تھوڑ نہیں، ان مالو زر دی لوڑ نہیں، کس نعمت دی کوئی تھوڑ نہیں، ان مالو زر نو کی کرنا جیڑا بندا غلام محمد دا۔ سب نام پیارے لگ دینے پر وکھرا نام۔ پڑھ لو اللہ دی قسم ایڈے نالو چنگا تے نام ہی کوئی نہیں۔ سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا، اللہ دے بعد زمانے وچی ہے چرچا عام محمد دا۔ محبوب نے جب اعلان کیتا، محبوب نے جب اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا۔ محبوب نے جب اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا۔ وار کے تن دیاں لیراں وی، وار کے تن دیاں لیراں وی، کیتا خوب کرام محمد دا صلی اللہ۔ ماشاءاللہ للکار شہین خطیب پاکستان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حافظہ اللہ اور شاعر اسلام مولانا عبدالعظیم ربانی صاحب کی تشریف ہے۔ توجہ کرنا، توجہ میری طرف رکھنا ماشاءاللہ، تو زیارت کرو اور توجہ میری طرف رکھو۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم وجہ کرنا۔ محبوب نے جب اعلان کیتا، محبوب نے جب اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا۔ وار کے تن دیاں لیراں وی، وار کے تن دیاں لیراں وی، کیتا خوب کرام محمد
محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اور میں دعا کر لگا محبت نال کہہ دینا آمین اے غسرت پوری کر مولا اے غسرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا اے غسرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا ویکھ ساجد جا کے او منظر ویکھ ساجد جا کے او منظر جتے ہے آرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا فرمایا محمد الرسول اللہ محمد اللہ دے رسول نے والذین معہ جڑے میرے پیغمبر دے نال مل گئے کافراں واسطے گرم نے آپس دے اندر نرم نے رکوع کر دینے سجدے کر دینے اللہ دی رضا واسطے اللہ اکبر اللہ کائنات دے لوگ میرے پیغمبر دے یارانی نمازاں پڑھیاں اللہ دی رضا واسطے روزے رکھے اللہ دی رضا واسطے صدقہ خیرات کیتا اللہ دی رضا واسطے جہاد کیتا اللہ دی رضا واسطے وطنوں بے وطن ہوئے اللہ دی رضا واسطے پھر کائنات دے رب نے اپنیاں رضاواں کیویں عطا کیتیاں کائنات دے رب نے نبی دے صحابہ نو عظمتاں کیویں عطا کیتیاں میں کیوں نہ دفاع کراں نبی پاک دے صحاب دا اللہ آئیے ایک نبی پاک دے یار دا تذکرہ کراں اللہ دی قسمیں حضرت ابو بکر دی عظمت اپنی جگہ تے حضرت عمر دی عظمت اپنی جگہ تے حضرت عثمان دی عظمت اپنی جگہ تے حضرت علی دی عظمت اپنی جگہ تے میرے پیغمبر دے 1,44,000 صحابہ جس صحابی دی سیرت نو پڑھا اللہ دی قسمیں خوشبوواں نظر آندیاں نے صحابہ دی زندگی مہک دی نظر آندی ہے اللہ اکبر ایک صحابی دا تذکرہ کراں گل لگے چلاواں میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے ایک صحابی جنہ دا نام حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ ماشاءاللہ کثرت دن نوجوان تشریف فرمانے حضرت سعد بن معاذ 36 سال دی عمر اور جوانی دی زندگی دے اندر اللہ نو پیارے ہو جاندے نے جہان چھڈ کے چلے جاندے نے اے 90 چک دے عباسیہ سرگودے دے علاقے دے اندر گردا نواتوان والے ساتھیا اللہ دی قسم زندگی دا کوئی اعتبار نہیں کیڑے ویلے بے وفائی کر جائے کیڑے ویلے ساتھ چھڑ جائے ویکھیا نہیں پچھلی تیری اس کانفرنس دے اندر میں بھی آیا مولانا اسماعیل عتیق صاحب بھی آئے تے میری جماعت دے عظیم بزرگ حضرت مولانا حافظ عبدالعلیم یزدانی رحمت اللہ علیہ وہ بھی آئے آج نظر نہیں بیان دے ایک دن آنے اسی بھی جہان چھڑ کے چلا جانے نہ کیا کر جوانی ہے بڑھاپا آئے گا تے توبہ کر لواں گا بڑھاپا آئے گا نیکیاں کر لواں گا بڑھاپا آئے گا چہرے تے سنت رسول سجا لواں گا بڑھاپا آئے گا نمازی بن جاواں گا گناہ چھڑ دیواں گا اللہ دی قسم زندگی دا بھروسہ کوئی نہیں زندگی دا وساخ کوئی نہیں کیڑے ویلے پیغام اجل آ ڈے کیڑے ویلے آسمان تو آواز آ ڈے چالو میرے بندیا اس جہان نو چھڑ دے تے اللہ تے کڑا جا اللہ اکبر اس جہان دا کیے نا تھوپرینی نا شاہ بندیا نا پیورینا نا ماں بندیا ہارے شہنے آخر مک جانا ایک رہنا رب دا ایک رہنا رب دا نا بندیا نا تو پرینی نا چھا بندیا نا پیو رہنا نا ماں بندیا آرے شہنے آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا اڈ مٹی پیران تھلے گل مٹی گھیٹاں تو ہونا
اڈ مٹی پیراں تھلے کل مٹی گیٹھاں میں ہونا جد پتا اے سب نے ٹر جانا پھر کادے لئی رونا دھونا اڈیک دیاں قبراں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا او جڑے پھل سویرے کھڑ دے نے سب شاماں نو مرجا جاندے جڑے پھل سویرے کھڑ دے نے سب شاماں نو مرجا جاندے ہائے کڈا سونا پھل کھڑیا سیال کوڑ دی دھرتی تے علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ جڑے پھل سویرے کھڑ دے نے سب شاماں نو مرجا جاندے اے دعوے وعدے سب سجنا پل وچ روند وکھا جاندے تو مینوں مار مکا بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا ایک رہنا رب دا نا بندیا اور تم نالے رب رب کرنا ہے کدی من اپنے نال کریا کرے تم نالے رب رب کرنا ہے کدی من اپنے نال کریا کرے جو وچ قرآن دے لکھیا ہے اس تے عمل بھی کریا کرے کل تین غت تیری تھا بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا قال اللہ تعالی کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام اللہ اکبر اللہ ہر انسان نے جہان چھڑ جانے میرے پیغمبر دا صحابی حضرت سعد بن معاذ رضی اللہ کو تعالی کو 36 سال دی عمر دے اندر جوانی دے عالم دے اندر جہان تو چلے گئے نا اینڈ میرے پیغمبر دے صحاب نے حضرت سعد بن معاذ دی چار پائی نو اٹھائے اوے 90 چک دے عباسیہ ایک تو 101 تو آن والے اردا گرد تو آن والے دوستا اللہ دی قسمیں جی میں صحابی دی چار پائی اٹھئے ایک دن آنے میری تیری بھی چار پائی نے اٹھنے میرے تیرے جنادے نے بھی اٹھنا ہے اینڈ میرے پیغمبر دے صحابی دے جنادے نے اٹھایا گیا اللہ کو اکبر اللہ چار پائی لے کر کے جان لگے نا کچھ لوگاں نے گلہ کرنیاں شروع کر دیتیاں سعد ایڈا کڑیل جوان ہے بھاری بھر جسم ہے لیکن چار پائی دا وزن کوئی نہیں لگ دے سعد بن معاذ کل کو گناہ ہو گئے لگ دے سعد بن معاذ کل کو غلطیاں ہو گیا نے جدی وجہ کر کے سعد دی چار پائی دا وزن کوئی نہیں میرے پیغمبر دے کنا تک آواز پئی کہ لوگ سعد بن معاذ دے بارے گلاں کر دے پہنے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ رک جاؤ اللہ دی قسم میں اس بات تے صحابہ دا دفاع کرنا پڑے امام دا حصہ سمجھنا وا کیونکہ میرے پیغمبر نے اپنے صحابہ دا دفاع کیتا ہے نبی پاک فرماتے نے خبردار کسے نے میرے صاحب دے بارے گل کیتی نا تانوں نہیں پتا آج میرے صاحب دی چار پائی نو اٹھان واسطے اللہ دے نورانی فرشتے آئے نے اللہ کو اکبر اللہ رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ کو اکبر اللہ نبی پاک فرماتے نے خبردار میرے صاحب دے بارے کو گل کیتی نا میرے صاحب دی چار پائی نو اٹھان واسطے اڈا آسماناں تو اللہ دے نورانی فرشتے آئے نے
نبی پاک علیہ السلام فرماندے نے صرف فرشتے ہی نہیں آئے میرے ساتھ دے جسم دے اندر روح نے جدوں پرواز کیتے میرے ساتھ دی وفات دی وڈا کر کے اللہ دا عرش بھی کمب گیا ہے اللہ اکبر اللہ تے جدوں میرے ساتھ دی روح نکل کے جسم دے اندروں نکلی ہے اللہ تعالی نے آسمان دے سارے دروازے کھول دیتے نے وشاہدہ سبعون الف من الملائکہ ویسے صحابہ صاحب تے گلاں کرن والے اپنی زباناں روک لو اپنی زباناں نو لگام دے لو میرے پیغمبر فرماندے نے وشاہدہ سبعون الف من الملائکہ اور میرے صحابیو میرا ساتھ دیتا خوش نصیب ہے آج ساتھ دے جنازہ پڑھن واسطے 70,000 فرشتہ آسمان تو تشریف لے کے آئے اللہ اکبر اللہ میں کیویں برداشت کراں صحابی تے تبرہ کیتا ڈے تے میں چپ بیٹھا رہاں اللہ اکبر اللہ جی یہ جناب معاشرے دے اندر لڑائی جھگڑے دا خطرہ ہے معاشرے دے اندر افراتفری دا خطرہ ہے معاشرے دے اندر فرقہ واریت دا خطرہ ہے وہ صحابی دی ذات تے گل کیتی جائے میں دفاع نہ کراں اللہ دی قسم اے دے نالوں بہتر ہے مر جاواں صحابہ دی ذات تے گلاں کیتیاں جانے او جنہاں دے جنازہ پڑھن واسطے آسمان تو فرشتے شرکت کر واسطے آنے اللہ اکبر اللہ میرے پیغمبر دے صحابی فرماندے نے نبی پاک نے آپ جنازہ پڑھایا اوے 90 چک دیا باسیا اڈ کو بندہ فوت ہون تو پہلا جاندی واری اپنے بچیاں نو کہہ دیندے میں فوت ہو جاواں تے میرا جنازہ جناب مولانا عرفان اللہ سنائی صاحب کولوں پڑھانا سید سبتین شاہ نقوی صاحب کولوں پڑھانا مولانا یوسف ربانی صاحب کولوں پڑھوانا اللہ نیک بندیاں دا نام لے کر کے جان دے تاکہ میرا نیک بندہ جنازہ پڑھا دے میری قبر تے غشر بہتر ہو جائے میں صحابہ دی عظمت تو قربان جاواں وہ جنہاں تے جنازے بھی پڑھائے تے میرے محمد پاک نے پڑھائے نے صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے جنازہ پڑھائے حضرت صاحب نو چار انج کر کے قبر دے اندر دفنا دتا گئے صحابی کہندے نے نبی پاک علیہ السلام تا دیر قبر تے کھڑیاں ہو کر کے حضرت سعد واسطے دعاواں کر دے رہے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام دا طریقہ مبارک ہے رحمت کائنات قبر تے کھڑیاں ہو کے دعا کریا کر دے مسئلہ سمجھ لو جنازے تو بعد 70 قدم کھٹ کے دعا نہیں بلکہ میرے پیغمبر نے جنازہ پڑھان تو بعد میت نو قبر دے اندر دفن کرن تو بعد قبر تے کھڑیاں ہو کے دعا کیتی ہے اللہ اکبر اللہ ایتھے میں نے ایک حدیث یاد آئی میرے پیغمبر علیہ السلام دے کسے صحابی دا نبی پاک نے جنازہ پڑھایا ہے قبر دی تیاری دے اندر دے رہے رحمت کائنات اینڈ کر کے جناب قبر دے کنارے تے بیٹھے نے نبی پاک نے اپنا سر جھکائے صحابی کہتے نے اچانک نبی پاک علیہ السلام نے اپنا سر اٹھایا فابقا حتی بل سرا میرے پیغمبر نے رو رو کر کے اپنے سامنے جڑی مٹی آنسوئاں نال تار کر دیتی ہے نالے میرے پیغمبر روندے پہنے نالے فرماتے پہنے میرے صحابیو اس قبر دی تیاری کر لو اللہ اکبر اللہ میرے پیغمبر اپنے صحابہ نو کہندے پہنے قبر دیاں تیاریاں کر لو مینوں انج لگ دے نبی پاک مینوں تینوں پیغام دینا چاہندے نے کر یاد قبر دیاں کنداں نال رکھ یاد کفن دیاں بنداں نال او چھڈ جانے زنے فرزنداں نو پڑھ لا الہ الا اللہ اے موت کسے نو نہ چھوڑ دیجے چون کے کلیاں توڑ دیے مکھ پیاریاں دائے موڑ دیے پڑھ لا الہ الا اللہ اللہ میرے پیغمبر نے نکر کے قدر تے ساتھ دی قبر تے کھڑیاں ہو کے تا دیر دعاواں کیتیاں نے صحابی کہنے اللہ دی قسم دل تھام کے بعد سماعت کرنا اور اپنی جوانی تے کنٹرول کر کے اپنی جوانی دین دے نام لا دے نمازی بن جا چہرے تے سنت
रसूल सजा ले, शराबा छड़ दे, जना छड़ दे, जुआ छड़ दे। मेरे पैगंबर दे सहाबी फरमांदे ने नबी पाक ने दुआ कर दियां अचानक मेरे पैगंबर ने आसमान वाला उठाया और उच्ची देने कहते ने अल्लाह अकबर। मेरे पैगंबर दी जुबान विचों सहाबा ने सुनिया ना, सहाबा भी कहते ने अल्लाह अकबर। एक सहाबी कहन लग्या सोनिया जनाबे साद वास्ते तुसी दुआवां करदे पैसो, अचानक तुसी बुलंद आवाज़ नाल अल्लाह अकबर के आजे किस वजह तो के आए। मेरे पैगंबर फरमांदे ने अल्लाह ताला ने तमाम पर्दे कटा दिते ने, मैनू वखाया गया मेरे साहब दी कबर एंड करके तंग हुंदी जा रही है। अल्लाह अकबर ते अचानक कायनात दा रब कहंदे ओ कबर मेरे साथ वास्ते खुलियां हो जा, फराक हो जा। ते जदों मैं कबर नू खोलदियां वेखिया नबी पाक फरमांदे ने मेरी जुबान विचों बेसाख्ता अल्लाह अकबर निकल गया। सहाबा कौन ने जिन्हां दियां कबरां अल्लाह ताला ने फराक कर दित्तियां ने। अल्लाह अकबर मेरे पैगंबर जनाजा पढ़ा करके हजरत साहब नू दफना करके घर दे अंदर आए ना। मेरे पैगंबर इंज करके हजरत साहब दे घर हजरत साहब दी वालदा कोले गए ना। हजरत साहब दी वालदा रोई जा रही ने, अखां चों आंसू बगाई जा रही ने। मेरे पैगंबर फरमाते ने साहब दी अम्मा क्यों रोंदी पई है? सोहणिया रोवां ना ते की करा, 36 सालां दा जवान पुत्र जुदाइयां दे करके चला गया है। अल्लाह अकबर आंसू नाण ते की होए, आंसू नाण ते होर की करा। सोहणिया मेरा पुत्र बड़ा प्यारा, मेरा बेटा बड़ा नेक जवानी जंदर मैनू जुदाइयां दे करके चला गए। मेरे पैगंबर बोले रहमत कायनात फरमाते ने बीबी अपने आंसू साफ कर ले, अपने गम नू हल्का कर ले। तेरा बेटा साथ होए जिन्नू अल्लाह ताला ने अपने सामने बैठा के मुस्कुरा के मुलाकातां कीतियां ने। अल्लाह अकबर रजी अल्लाह अन्हुम व रसूल उलाइका हिज़्बुल्लाह अला इन्ना हिज़्बल्लाहि हुमुल मुफ़्लिहून। अगली बात समात कर वाली एक दिन मेरे पैगंबर तशरीफ फरमा ने जब मेरे पैगंबर दी खिदमत दे अंदर एक तोहफा है। सहाबा ने इस कपड़े नू पकड़िया है, बार बार दे उत्ते हथ फेरी जा रहे ने, नाले तजब कीती जा रहे ने। कहंदे ने कपड़ा कितना नरम है, कपड़ा कितना मुलायम है। मेरे पैगंबर ने सुनिया ना, नबी पाक फरमाते ने सहाबियो तुसी इस कपड़े दी नरमी ते मुताजब हुंदे पे जे। अल्लाह ने जेड़े मेरे साथ नू जन्नत दे अंदर रुमाल अता कीते ने इस कपड़े नालों कई ज्यादा गुना नरम ने। अल्लाह को अकबर कौन मेरे पैगंबर दे सहाबा जिन्हां दी अजमत अल्लाह दे कुरान ने बयान की थी, जिन्हां दी अजमत मेरे पैगंबर दी जुबान ते आई। अल्लाह को अकबर सहाबा ते तनकीद मेरे पैगंबर ने बर्दाश्त नहीं की थी। आखिरी मिसाल दे के बाद खत्म करना चाहना मेरे तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इंज नहीं नबी पाक दा एडा सोना प्यारा नाम आए मुहब्बत ते प्यार न दरूद पाक पढ़ो इतना बड़ा इत्तेमाल ऐने करके 90 चक दे अंदर छल आ जाए पता चल जाए मुहम्मद दे अरबी दे दीवाने इकट्ठे हुए ने। हबीब किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम किस पैगंबर दा नाम आए? आंखें गलीमा होया कमाले। गड के कह दो सुभान अल्लाह, हाथ चौक के कह दो सुभान। आंखें गलीमा होया कमाले, आंखें गलीमा होया कमाले, ओ जिदा मुल्ली कोई नहीं ओ मिलिया लाले। आंखें गलीमा होया कमाले, ओ जिदा मुल्ली कोई नहीं ओ मिलिया लाले। ओ जेड़ा सब तो सोहणे ओनू लेके आईया आंखें गलीमा। हजरत गलीमा पता की फरमांदियां ने हसदा ते गुंदी सजरी सवेरे
ہسدا تے گندی سجری سویرے ہسدا تے گندی سجری سویرے اوتھے خیر ہووے جتھے رکھدا پیرے اوتھے خیر ہووے جتھے رکھدا پیرے کیوں جیڑا سب تو سوہنے اونوں لے کے آئیاں آکھیں گلیمہ ہویا کمالے او جدا ملی کوئی نہیں او ملی علالے آکھیں گلیمہ اور بڑا محبت بریا جملہ انشاءاللہ تیرا آپ پہ دل کہے گا میں کہاں سبحان اللہ حضرت گلیمہ فرما دیا نے اس وچ تے سکیاں وچ کدی ونڈ نہیں کیتی اس وچ تے سکیاں وچ کدی ونڈ نہیں کیتی اس وچ تے سکیاں وچ کدی ونڈ نہیں کیتی اینو سون لگیاں کدی کنڈ نہیں کیتی اینو سون لگیاں کدی کنڈ نہیں کیتی کیوں جیڑا سب تو سوہنے اونوں لے کے آئیاں جیڑا سب تو سونے میرا دل کردا پیا میں نبی پاک دی نعت پڑھدا پیا تسی بھی میرا شریک ہو جاؤ جیڑا سب تو سوہنے اونوں لے کے آئیاں جیڑا سب ماشاءاللہ تواڈے نالوں زیادہ سے تو آداندی پئی ہے تسی بھی ذرا محبت دا ثبوت دیو قاری امجد جوید صدیقی صاحب ہے قاری اسماعیل عتیق صاحب ہے شاعر اسلام مولانا عبدالوہاب صدیقی صاحب اور جناب شاعر اسلام مولانا عبدالعظیم ربانی صاحب سارے پڑھ دے پہلے تسی بھی پڑھو نا نبی پاک دی نعت دے اندر شامل ہو جو جیڑا سب تو سوہنے اونوں لے کے آئیاں آکھیں گلیمہ ہویا کمالے آکھیں گلیمہ ہویا کمالے او جدا ملی کوئی نہیں او ملی علالے او جیڑا سب تو سونے اور حضرت گلیمہ نال دیاں دائیاں نو مخاطب کر کے پتہ کی کہندیاں نے پہلے غال کی سڑے ہن غال کی نے پہلے غال کی سڑے ہن غال کی نے میرے لالے اگے تواڈے لال کی نے میرے لالے اگے تواڈے لال کی نے کیوں جیڑا سب تو سوہنے اونوں لے کے آئیاں آکھیں گلیمہ ہویا کمالے او جدا ملی کوئی نہیں او ملی علالے آکھیں گلیمہ اور میں جڑا جملہ کہنے والا انشاءاللہ میں نو یقین ہے اگلی کانفرنس تک تسی نہیں بھول سکو گے اللہ کو اکبر لا قدر تے گلیمہ پتہ کی فرما دیا نے سکھ دین مینوں رب ملائے سکھ دین مینوں رب ملائے سکھ دین مینوں رب ملائے انہوں لکھ لکھ سلاماں جسمان جائے انہوں لکھ لکھ سلاماں جسمان جائے کیوں جیڑا سب تو سوہنے انہوں لے کے آئیاں آکھیں گلیمہ میں دوبارہ تا پڑھاں گے تسی میرے نال مل کے پڑھو گے آکھیں گلیمہ ہویا کمالے آکھیں گلیمہ ہویا کمالے جدا ملی کوئی نہیں او ملی علالے او جیڑا سب تو سوڑے حضرت گلیمہ کہندیاں نے سکھ دین مینوں رب ملائے سکھ دین مینوں رب ملائے سکھ دین مینوں رب ملائے انہوں لکھ لکھ سلاماں جسمان جائے کیوں جیڑا سب تو سوہنے انہوں لے کے آئیاں آکھیں گلیمہ کیڑا سونا میرا پیغمبر اللہ دا قرآن اعلان کر رہے اور میں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى والليل إذا سجى ما ودعك
ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى اللہ میں قربان جاما باپ دور نہ نکل جائے میں گل مقدی مقاما میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی صحابی دی ذات تے تبرہ کیتا دے تنقید کیتی جائے اللہ دی قسم نہ میرے پیغمبر برداشت کر دینے نہ کائنات دا رب برداشت کر دے گل مقدی مقامہ ایک دن میرے پیغمبر صلاۃ و سلام دے صحابی حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ انہاں دوواں دی آپس دے اندر بحث تکرار ہوئی اللہ اکبر اللہ بول دیاں گلاں کر دیاں وعداں بلند ہو گیاں وعداں اونچیاں ہو گیاں اللہ اکبر اللہ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نو احساس ہویا کہ غلطی میرے کول ہوئی ہے حضرت ابو بکر چلدے حضرت عمر دے دروازے تے گئے اللہ اکبر اللہ دروازہ کھٹکھٹایا اللہ اکبر اللہ حضرت عمر نو جا کر کے کہندے عمر میرے کول غلطی ہوئی ہے مینوں معاف کر دے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں ابو بکر کون ہے جنہاں دے بارے نبی پاک نے فرمایا افضل البشر بعد الانبیاء ابو بکر نبیوں تو بعد اگر کسی دا مقام ہے تے ابو بکر اللہ اکبر اللہ ابو بکر حضرت عمر دے دروازے تے حضرت عمر وقتی طور تے غصہ کوئی جواب نہ دیتا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کولے حضرت ابو بکر چلدی آئے ادھر میرے ول ویکھنا آخری 5-7 منٹ دی گفتگو میں بات ختم کر لگا رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے کول چلدی آئے میرے پیغمبر نے ویکھیا حضرت ابو بکر نے اپنی چادر دا پلو پکڑے تے نبی پاک نے ویکھیا نا آپ صحابہ وال مخاطب ہو کے فرماتے نے میرے صحابیو لگدا ہے میرا ابو بکر کسی نال لڑ کے آندا پیا ہے ہائے گئے میں قربان جاواں اوے صحابہ دی ایمان تے گلاں کرن والیو صحابہ دی ذات تے تبرہ کرن والیو میرے پیغمبر تے اپنے صحابہ دی تباہ ویکھ کے سمجھا کر دے سڑے اللہ اکبر اللہ نظر تے ابو بکر چلدے آئے نا آپ فرماندے ابو بکر کی بنیا لگدا غصے دے اندر سونیا میری تے عمر دی آپس دے اندر تکرار ہوئی غلطی میری میں معذرت کیتی عمر نے مینوں معاف کوئی نہیں کیتا میرے پیغمبر فرماندے نے ابو بکر جے تینوں عمر نے نہیں معاف کیتا میں محمد دعا کرنا اللہ تینوں معاف کر دے یا غفر اللہ لک یا ابا بکر ابو بکر اللہ تینوں معاف کر دے حضرت ابو بکر میرے پیغمبر دے قریب بیٹھ گئے ادھر حضرت عمر نو احساس ہویا عمر ابو بکر تیرے دروازے تے چل کے آیا سی تینوں معاف کر دینا چاہیدا سی حضرت عمر اپنے گھروں چلے تے حضرت ابو بکر دے دروازے تے او کون کہندا صحابہ آپس دے اندر دشمن سڑے ابو بکر عمر دے دروازے تے عمر حضرت ابو بکر دے دروازے تے جدوں انہاں دوواں نو میں ایک دوسرے دے دروازے تے ویکھنا تے قرآن دی ایت سمجھ دے اندر آندی ہے رقما بینہم رغما بینہم حضرت عمر حضرت ابو بکر دے دروازے تے او عمر جدے بارے نبی پاک نے فرمایا لو کان بعدی نبی اللہ کان عمر اگر میرے بعد کو نبی ہوندا تے عمر نبی ہوندا اللہ کون عمر میرے پیغمبر نے دعاواں مانگ کے لیا اللہ اکبر اللہ رحمت کائنات نے عمر دی دعا عمر دے اسلام واسطے دعاواں کیتیاں اللہ اسلام نو عزت دینا چاہنے تے عمر عطا کر دے گل آگئی ہے تے میں دل تے خطوں مجبور ہوں عمر حضور دی دعاواں دا جواب عمر حضور دی دعاواں دا جواب عمر نو آپ خود منگیا جناب دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وی تے ابن خطاب عمر دے نام تو ڈر دیاں کفر دیاں کل ذاتاں عمر گئے عمر دیاں کیا باتاں عمر گئے عمر دیاں
عمر عمر گئے عمر عمر دیاں کیا باتاں عمر دے نام تو ڈر دیاں کفر دیاں کل ذاتاں عمر عمر گئے عمر عمر دیاں کیا باتاں پتر غلالی ماں تو جان فدا کر دے پتر غلالی ماں تو جان فدا کر دے پتر غلالی ماں تو جان فدا کر دے وہ چنگیاں نسلاں والے عمر دا خیا کر دے چنگیاں نسلاں والے عمر دا خیا کر دے عمر نو نہیں پہچانیاں کالیاں کھنڈراتاں عمر عمر گئے عمر عمر دیاں کیا باتاں میں 1.5 منٹ دے اندر گل مکاما حضرت عمر چلے چلتے چلتے میرے پیغمبر کو آئے اللہ اکبر نبی پاک نے حضرت عمر نو آندیاں ویکھیا میرے پیغمبر غصے دے اندر آ گئے حضرت ابو بکر نے ویکھیا نبی پاک غصے دے اندر آ گئے نے رحمت کائنات دے سامنے حضرت ابو بکر نے ہاتھ بن لے اردا کا دن محبوب جی عمر نو کچھ نہ کیا دے غلطی میری سی اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے عمر میرے ابو بکر نو کچھ نہ کیا کرو فہل انتم تارکو لصاحبی میرے ساتھی نو چھڑ دیو میرے ابو بکر نے میرے واسطے بڑے دکھ تے تکلیفاں برداشت کیتیاں کی پتہ چلیا صحابی تنقید کرے میرے پیغمبر برداشت نہیں کر دے اور اللہ تعالی نے انہاں نو پاک کر دیتا ہے معاف کر دیتا ہے سارے صحابہ پاک نے اللہ دا قرآن اعلان کر رہے وَلَقَدْ عَفَا اللَّهُ عَنْهُمْ إِنَّ اللَّهَ غَفُورٌ حَلِيمٌ فرمایا سی انہاں نو معاف کر دیتے صحابہ پاک نے 5 تن بھی پاک تے سب تن بھی اللہ صحابہ دے دفاع واسطے زندگیاں وقف کرن دی توفیق عطا فرمائے آخر دعویٰ یا الحمدللہ رب العالمین